آہ جیہڑا میں رنگ لیا نا املی واسطے، اوہ پسند آؤنا ای اوہنوں۔ ایہہ میرے والا پسند آؤنا اوہنوں، ایڈا نہ تیرے والا کتھے، ماڑے ماڑے رنگ ویکھدا توں، تینوں میں کہیا وی۔ او بھائی، اسیں کم اوہ کریدا جیہڑا اگلے کسے نے دیکھیا ہووے، اگلے اک واری اکھاں کھل جان۔ تے اکھاں تے کھلنیاں جدوں ایڈا کپڑا ماڑا نکلنا۔ عید تے وی ماڑا سوٹ پاؤنا تے فیر کلر پاؤنا ماڑا۔ اوہنوں میرے والا ای سوٹ پسند آؤنا ای، ویکھیں۔ ابے تیرے والا کر لوے، سوٹ تاں میں وی لیا وا۔ السلام علیکم۔ املی، املی، املی میرا یار۔ او میرے والا دوست، میرے بھکھے ننگے دوست۔ بس کر۔ او جدوں یار آؤن کوئی چیز بنائی دی آوے، تیرے واسطے کسٹرڈ تیار کرن ڈیا لگدا۔ تہاڈے لئی گارا بنا تاں لیا وا۔ آئے، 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 او میری اسیں چھت لپن نئیں آئے تیری۔ یار دوست، پتہ لگدا عیداں شبراتاں دے۔ ہاں جی۔ ہاں جی، تینوں ہن پتہ لگے گا تیرے یار آ گئے آ۔ اودوں وی پتہ لگے گا جدوں یار دوست دے گھر مٹی سٹاؤن والی ہووے، اندر اٹاں سٹن والیاں ہون نا، اودوں وی پتہ لگے گا۔ اینی مٹی سٹائی، قبراں بناؤن ڈئے اندر، کی گل آ تینوں؟ اینی مٹی سٹائی جانا۔ گھر لپنا نئیں ہیگا۔ چھڈ دے، ادھر آ۔ اوئے ادھر آ، ویکھ تیرے واسطے تحفہ لے کے آئے عید دا۔ توں کتے عید دیاں گھر ای تیاریاں کری جاندی آ، وی پاؤنا لاؤنا نئیں گا۔ ادھر آ۔ اسیں تاں سوہنیا سارے کم چھڈ کے اتھے بہہ، اتھے بہہ ذرا۔ سارے کم چھڈ دتے اپنے یار دی خاطر، سارے۔ اوئے۔ او تسیں کیہڑا پہلوں کم کردے آ کوئی؟ اسیں پہلے ای نئیں سی کردے، اسیں جیہڑا ماڑا موٹا کردے سی اوہ وی چھڈتا۔ عید دیاں چھٹیاں مناواں گے۔ عید توں بعد وی 4 دن چھٹیاں ساڈیاں، عید توں پہلوں 4 دن چھٹیاں۔ بھائی جی، مڑ کے درزی کپڑے پھڑدا کوئی نئیں، اس لئی اسیں 10 دن پہلوں لے آندے آ۔ ایتکی کوئی بہتی خوشی نہ نئیں مناؤن۔ نئیں خوشی۔ ہر واری منائی دی آ اسیں۔ ایہہ خوشی یاراں نال کپڑے لین گئے آں تے توں یاد آیا سانوں اوتھے۔ آئے، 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 آئے۔ کپڑے لین گئے فیر یاد آیا میں؟ آہو۔ ایڈا میں حیران آں، ایہہ بندہ ایسا بندہ، چار سوٹ اپنے لے لئے آ۔ فیر میں کہیا بئی چار توں لئے تے میں وی چار ای لینے آ۔ ظاہری بات آ بابا جی۔ میں کہیا املی ساڈا یار آ، اوہنے ساڈے مانہہ مارے آ، اوہدے وی چار ای لینے آ اسیں۔ ہاں۔ تیرے وی چار ای لئے بھائی۔ 12 سوٹ ہو گئے آ، مزہ آ جانا۔ آئے، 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 آئے۔ یار مینوں حیرانگی آؤن ڈئی آ کہ تہانوں چار چار سوٹ دے کیہنے دتے آ؟ لے، دے دتے۔ دے کیہنے دتے؟ عید دینی اسیں تینوں۔ او جیہدا یار املی ہووے، ہائے ہائے۔ تیرے ورگا یار ہووے، ری گل۔ کاہدی بھکھ آ دنیا؟ ہائے، ہائے، ہائے۔ ہور سنا، توں کدی نئیں کوئی پانی وی پچھیا، اوہ پانی پلا دے، اوہ کتھے کوئی منڈا رکھیا ای تے کوئی پانی شانی پلا۔ گھر ہیگا۔ نالے توں اتھے ڈیرے آیا واں، گھر توں ملیا ای نئیں سانوں، پہلاں گھر گئے سی اسیں۔ میں اودھرلا گھر چھڈتا وا۔ اوئے چھڈ گل ایہناں گلاں نوں، ایہہ دس ایتکی کنک کنی کو ہوئی اے؟ کنک بے بہا ہوئی اے۔ تینوں میں کہیا سی نا، کنک ایہناں دی، کنک ایہناں دی زمین نئیں بہت چنگی اے۔ دو ٹرالیاں کنک دیاں۔ اوہ تے کنک دا پتہ ای نئیں لگدا۔ اچھا۔ اوئے ہوئے۔ پچھلی وار تینوں پتہ نا دو بوریاں لگیاں میں، اللہ دی زندگی کرے تے ساڈا سوہنا 6 مہینے لنگھ گیا۔ 65 بورے سی کنک دے ایتکی، ماشاءاللہ، دو ٹرالیاں تے آئی کنک۔ اچھا جی۔ بلے بلے۔ نئیں نئیں بھائی، بیجی توں چنگی کردا بھائی، توں زمینداراں دا بچہ۔ نئیں، میں ہن ایسے لئی مٹی مُٹی منگا لئی آ، سارا ڈیرا ڈورا لپنا وا آپاں چنگے طریقے دے نال۔ ہن بہن اٹھن اتھے ای کرنا۔ اوئے اتھے اوہ رکھے سیگے توں اپنے کبوتر کباتر کتھے رکھے سی؟ کبوتر وی ہے اپنے کول۔ اچھا۔ ہاں، کبوتر تاں ماشاءاللہ۔ لیکن آؤن جانے والیاں نوں پچھی دا وی آ کہ اسیں تیرے واسطے چار سوٹ لیاندے، توں اجے تک چاہ پانی نئیں پچھیا سانوں یار۔ یار، کاہدا چاہ پانی پچھیا؟ تسیں کیہڑا وی صبح مہینے 3 مہینیاں بعد ملے، ہلے صبح مل کے گئے آ، شام نوں فیر تسیں آ گئے ملن۔ ہیلو، ایہنوں ملن ملن ای نئیں کہندا۔ توں لے لے ایہدے واسطے سوٹ۔ لے لے توں سوٹ ایہدے واسطے ہور لے۔ اچھا، تسیں ذہین بہت آ ویسے دوویں۔ کیوں؟ پچھو کیوں؟ ہاں۔ لوکی نا عید تے دو سوٹ سواؤندے آ، کوئی اک سوا لیندا، کوئی پرانے پا لیندا وا۔ آہ چار سوٹ تسیں سوا لئے۔ یار، پہلے دن عید تے پاواں گے، فیر ٹرو تے پاواں گے، فیر مرو تے پاواں گے۔ سرو والے دن اپنے یار جیلے دا ویاہ وا۔ آہو، مہندی تے نئیں جانا؟ نئیں۔ نئیں؟ نئیں۔ کیوں؟ میں تہاڈے نال کوئی فنکشن فنکشن نئیں دیکھنا، میں نئیں جانا ویاہ۔ اوئے، کیوں نئیں جانا یار؟ ڈریا، پچھلی مہندی دا ڈریا۔ اوئے، ڈریا نئیں۔ نال گھماؤن لگیا، مونہہ نوں اگ پے گئی سی، اودوں دا ڈریا۔ نئیں، اودوں دا نئیں ڈریا، اودوں دا ڈریا واں جدوں تسیں پیسیاں دی واری مینوں اگے کر دیندے آ، لنگر واری آپ اگے ہو جاندے آ۔ او یار، کوئی گل آ، لنگر تاں ساریاں واسطے ہوندا وا۔ اوئے، لنگر زمیندار ہیگا توں، اک ادھی بوری ویچنی آ، ویاہ ویکھ لینا، اسیں کتھے دیہاڑیاں لاؤندے پھراں گے یار، کاہدا توں ساڈا یار۔ او ڈب کے مرنے او، جیہڑا تہانوں ویاہ تے سد لیا، نہ تسیں مہندی تے جاندے، نہ برات تے جاندے آ، ولیمے والے دن تسیں ایداں پھرن ڈئے ہوندے تے ویٹر واں تسیں۔ اوہ ولیمے والے دن تے انتظار ہوندا ای نئیں گا۔ اگلے فٹافٹ کہندے روٹی کھولو، روٹی کھا کے گھر آ جائی دا۔ اوہ 1.5 گھنٹہ بہت اہم ہوندا تہاڈے لئی، پورے ویاہ چ اوس 1.5 گھنٹے چ تسیں پریشانی نال پھر رہے ہوندے آ۔ نئیں، عید تے بندہ فیشل فوشل کراؤندا، جیہدے وی گھر دا اوہ ہلدی دا وٹنا جیہا بنایا ہوندا، توں اپنے واسطے گارا بنایا۔ ایہہ تیرا فیشل کداں دا؟ ایہہ کوٹھے لپن لئی بنایا اوئے۔ اچھا، اچھا۔ خالی اپنی تیاری تاں میں عیدوں 2-3 دن پہلوں کرنی اے، عید والے دن میں چٹا ہو جانا۔ تینوں تے چاہیدا مہینہ پہلوں تیاری کریں، تیری تیاری تے۔ اچھا، میری گل سوہنیا، آہ رنگ پسند کر لا، آہ رنگ تیرے واسطے۔ ایداں لا دے، ایداں دکھا ایہنوں ذرا۔ رنگ چیک کر۔ اوئے میں کہنا کہ آہ سارے رنگ، ایہہ وے سوٹ لیاندے تیرے واسطے۔ ہاں۔ اپنے تے اسیں اوتھے دے آندے آ بھائی۔ بس، درزی نوں دے آندے۔ اوہ تیرا یار نئیں وکھا، اوہنوں اسیں دے آئے آں اپنے سوٹ۔ تسیں اپنے سینے سوٹ دے آئے آ؟ ہاں جی۔ تے میرے لئی صرف لے کے آئے آ؟ تیرے لئی چار تیرے سوٹ لے کے آئے آں کہ توں اپنی مرضی نال دیویں، ہن تیری فٹنگ ساڈی فٹنگ چ بڑا فرق آ۔ ہاں۔ نال تیرا ناپ ہیگا اوہدے کول۔ ہاں۔ کہویں گا تے جاندے ایہہ وی دے جاں گے اسیں۔ میں کہیا شاید ہن سواؤندا ای، شاید اوہنے پہلوں ای سوا لیا۔ کجھ کھان پین نوں منگا لا، کی ہو گیا، زبان خشک ہوئی پئی آ۔ میرا تاں تالو خشک ہو گیا تہاڈے ول دیکھ کے کہ تسیں میرے سوٹ وی لے آندا۔ یار، تالو خشک، دیکھ لا، گلاں ہوندیاں۔ کہ نئیں تیرے سیک نال تیرا تالو خشک ہویا ہونا۔ سانوں کتھے اگے اگے لائی جاندا۔ نہ لیائیے تد وی اسیں مر گئے۔ تے لے آندے ہن تد وی دیکھ لے سانوں۔ بندہ یار مار نہ ہووے۔ آ جدوں میں تینوں کہیا اوہدے رہن دے، توں مینوں اگوں کی کہیا؟ میں تینوں کی کہیا؟ تے نئیں اوہدے پہلوں۔ ہاں، کہندا میرے بعد چ، میں کہیا میرے بعد چ سوٹ لے۔ نئیں، اب میرے یعنی کہ پہلوں تسیں اپنے میرے لوائے، فیر اپنے پہلوں لوائے۔ میں تے تیرے کہے سی، ایہہ کہندا سیگا میری مرضی۔ میں کہیا بھائی اک کلر میری مرضی دا، باقی تیری کلر مرضی۔ فیر دو میں اپنی مرضی دے تیرے لئے، دو اوہنے اپنی مرضی دے تیرے لئے۔ ہاں جی۔ میرا کیوں نئیں دل مطمئن ہون ڈیا کہ تسیں آہ پل تے جانا ہووے، 150 دا پٹرول گڈی چ پواؤندے نئیں ہیگے۔ اوہ چار سوٹ میرے لئی لے کے آ گئے۔ دیکھ لا وے، ایہنوں کہندے پیار۔ اوئے لتھے سوٹ ساری زندگی پائے آ توں اوئے۔ او توں تاں اگلے دے ول دیکھدا ای ایڈا برا وا، مرے بھاویں سارا کجھ رڑھ جائے اگلے دا۔ ہوٹل تے نا توں ٹائم نال نکلدا گھروں کہ کیہڑا یار سجن ہوٹل تے روٹی کھان ڈیا، میں وی ٹائم نال پہنچاں اوتھے۔ صلح دے چکراں چ چھ روٹیاں کھانا توں۔ توں لے لے ایہدے واسطے لا۔ اوئے چپ اے توں وی۔ جڈا توں شوہدا بندہ وا، کوئی وی نئیں زمانے چ ہونا۔ آہو بھائی، اسیں توں اپنے ماں پیو دی کدی دوائی نئیں لئی، توں میرے لئی چار سوٹ کتھوں لے کے آ گیا؟ املی، املی، 3-3 ہزار دا سوٹ لے لیا۔ املی، ایہہ پیار کسے دا ٹھکرائی دا نئیں ہوندا سوہنیا۔ اسیں تیرے بھرا واں، تیرے یار آں۔ ہاں۔ اسیں تیرے نال نا ہر جگہ تے جان نوں تیار آں۔ او جنہاں نے تہانوں جمیا وا، اوہناں دے تاں سکے ہو جاؤ، تسیں میرے کتھوں ہو گئے آ؟ میریاں لتھیاں جتیاں پاؤندے، لتھے کپڑے پاؤندے، تسیں شوہدے ہو جیو۔ تیرے جمن والیاں نے بڑا تینوں کچھڑ چکیا، تینوں ڈیرے تے چھڈیا کہ جا اوتھے چھتاں لیپ۔ آپ اگلے اوتھے بیٹھے گھر اے سی چ سارے۔ آ مینوں لگدا کہ کتے تہاڈے ماں پیو نے دتے آ ویچن ووچن لئی یا درزی نوں دین لئی یا کتوں چوری چکے تسیں۔ نئیں، آہ کاٹن شاٹن دا سوٹ آ، جدوں پاؤنا توں تلے والی جتی نا، تیرا منہ کجھ وی نئیں جیہڑا تیرا تھلیوں ٹوہر نکلنا۔ میں تینوں کہیا سی آہ کلراں والے سوٹ نہ لے، چپ کر کے اک چٹا سوٹ لینے آں تے لیا کے تے سوہنا پا کے تے اللہ دے حوالے کر دینا۔ تہاڈے ورگے یار سجن ہون تے اوداں دا ای پینا وا۔ آہ صرف تسیں پتا نئیں کس چکراں چ پھرن ڈئے آ، مینوں نئیں سمجھ لگن ڈئی کہ اینے تسیں رحم دل ہو کداں گئے یار؟ اوئے ہو کداں گئے؟ گئے سی اوتھے، توں ساڈا یار آ، سانوں یاد آیا، چار سوٹ تیرے پڑوا لئے اسیں۔ پچھلی وار توں کراچی گیا۔ میرے کول کھنا پڑوا لیا سی تسیں پچھلی واری۔ توں بھل گیا نا ساریاں گلاں۔ ہاں۔ جدوں توں کراچیوں آ رہیا سی، یاد آ، توں کراچی اتے اتر کے میرے واسطے نا سندھی چدراں تے سندھی ٹوپیاں لئیاں ساڈے دوواں واسطے، یاد آ تینوں؟ سندھوں آندے آ۔ مینوں سارے یاد، میں جدوں دا تہانوں کھواؤن پیا نا، مینوں سارے لفظ تے جدوں انج کر کے سندھوں توں ساڈیاں اوہ چدراں تے ٹوپیاں لئیاں، بعد چ توں آیا ملتان۔ ہاں۔ ملتانوں توں ساڈے واسطے سون حلوے دے پنج پنج ڈبے لئے۔ ہائے، ہائے۔ تینوں پتا جدوں مینوں کھرک پے گئی سی مٹھا کھا کھا کے۔ اسیں نئیں بھلدے، اسیں نئیں بھلدے کھادا۔ اسیں حرام نئیں کردے کسے دا کھادا۔ نئیں، مینوں پتا وا تسیں غیرت مند او، ساری زندگی کھادا ای آ، تسیں نئیں بھل سکدے۔ کھان توں علاوہ تہانوں کم کی آ؟ کدی کسے نوں کھوایا تسیں؟ املی، املی۔ شروع کرتا۔ توں کچھڑ چڑھ کے داڑھی کھون ڈیا۔ داڑھی نئیں کھون ڈیا، شکر کرو تسیں میں خانیوال ول دی رکیا نئیں ہیگا، جے میں اوتھوں رک جانا، میں تہاڈے کتے وی لے کے آؤنے سی جیہڑے تہانوں پے جاندے للہ کر کے۔ چل کتے کی لیاؤنا، توں آپ ای آ کے تھلے، اوہ وی توں وی کتا ای آ۔ او یار مینوں حیرانگی بہتی ایہہ آؤندی، تسیں اک سوٹ لیاندا، دو لیاندے وا، تسیں تاں چار سوٹ میرے لئی لے کے آ گئے آ۔ او تے توں وی نال ای آ۔ ایتھے تہاڈے محلے 3 دن عید نئیں ہوندی؟ تے وڈی عید آ، 3 دن ای ہوندی آ ایہہ۔ ہاں جی۔ او 3 دن ہوندی آ، مینوں وی پتا 3 دن ہوندی آ، میرے گھردیاں نے وی میرے لئی سوٹ سوائے ہوئے آ۔ تسیں علیحدہ کوئی یاری دوستی۔ اوئے آہ پھکے پھکے جیہے رنگ تیرے گھر دے سواندے آ، چڑھواں رنگ آ یار، میرے تلے والی جتی نال پاؤنا میرے یار نے۔ ایہہ بعد وچ جدوں توں چٹی چپل نال پاؤنا وا، آہ جدوں کھسے نال پاؤنا، آہ ٹک ٹاکر سوٹ آ، ٹک ٹاک تے بڑا مشہور آ۔ آہ دس، ایہہ میں پسند کیہنے کیتا سی؟ کیسا ترلے گل کردا ایداں ای تاں ترلے نال لے کے آیا ہر شے۔ حیرانگی آؤن ڈئی مینوں تہاڈے تے۔ کیوں؟ توں حیران ای ہونا ساڈے تے۔ آہو، حیران ہونا۔ اک منٹ۔ لے جاؤ، چار سوٹ آئے، چار ایہنے کدی پائے نئیں نا، تاں نئیں پائے، کدی لے کے نئیں دتے۔ السلام۔ ہاں جی بھائی مانی، خیر؟ بھیج دیو تسیں، کوئی نئیں۔ اوہ گل تاں، ہیلو۔ کی ہویا؟ پتا نئیں یار، اوہ مانی آ دکان والا، اوہ منڈا بھیجیا کوئی۔ منڈا بھیجیا مانی نے؟ مانی نے منڈا بھیجیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال جی؟ اوہ کدھر بھائی؟ ایدھر۔ اچھا۔ خیر نا؟ اوئے، دس دینے آں، خیر نال ای۔ اچھا جی۔ ہور سنا دے۔ ہاں، کرم املی خاں، توں سنا۔ کداں بھائی، مانی دا فون آیا سی؟ اوہ دکان تے کوئی وی نئیں ہونا، توں اوہدے دکان تے رہندا، توں بھا مانی تینوں غصے نئیں ہوندا توں دکان توں آؤنا تے؟ سیزن دے دن آ پت، سیزن دے دن دکاناں تے رہی دا۔ نئیں نئیں، اوہ دکان تے استاد آپے ویکھ لیندا مینوں۔ اج کل اوہنے صرف ریکوری کرن لئی رکھیا وی جیہڑے گاہک گوہک کپڑا لیڑا لے جاندے نا ادھار۔ نئیں نئیں، ماشاءاللہ بھائی مانی دا کم سوہنا چلن ڈیا وا، منڈے نے تن چار رکھ لیا ہن۔ ہن تاں اوہدا کم چلیا وا۔ نئیں نئیں، آپاں املی خاں، آپاں تیری دعا چاہیدی آ، جیہڑا نئیں پیسے دیندا، داڑھاں دوڑھاں کڈھ کے آپاں آ جائی دا لے کے پیسے۔ لے اللہ تیری خیر کرے، میں لڑائیاں دیکھیاں ای تہاڈیاں۔ ہاں۔ پیسیاں دے معاملے چ بھائی تسیں کورے آ۔ ہاں، تینوں پتا نئیں تے آپاں تے اگلے دے گھر دا کوئی سامان، فریج فروج، کوئی نہ کوئی چیز لے جائی دی جی چک کے آپاں۔ نئیں نئیں، ایس گلوں بھائی کورے آ تسیں۔ ہاں، فریجاں کتھوں چکنیاں، ڈیرے تے بیٹھے آں۔ میرے ول مینوں فون کرن ڈیا سی بھا جی، خیر سی؟ او یار، اوہ کپڑا کوئی کہندا بیلی تیرے لے کے گئے آ سوٹ کوئی 12 کو تیرے کھاتے چ۔ اوئے اوئے اوئے، سوٹاں دی گل کردا آ تے۔ سوٹ عید آ نا، لوکی کھڑدے آ سوٹ گھراں چ پاؤن واسطے۔ ہاں، اوہ اگے میرے بیلی؟ آہو، اگے تہاڈے فیملی دے سوٹ جاندے تے اوہ ایرکی سارے ای نا، اوہ 12 کو سوٹ، اوہ سارے جینٹس ای گئے۔ تے اوہ مینوں فیر بھا جی کہندا بئی جا ذرا ہو کے آ املی ولوں، پیسے فیر اوہ کول پھڑ لیا۔ اوہ کہندے سی بئی املی ولوں ہنے ای آ کے پیسے لے جاوے۔ توں جا، تے میں آؤنا تیرے مگر۔ نئیں نئیں، میں تے ہن املی خاں ریکوری کر کے جانا وا، میں اگیوں وی بندیاں کول پیسے لینے۔ اوہ دراصل گل ایداں نا بئی عید آ سر تے، اوہ فیر نالوں نال پیسے لے کے نا بئی مال مول لیائی جائی دا۔ توں نئیں جانا نا، اسیں چلدے، چل ببلو یار۔ چل وی اٹھ۔ اوئے آ سوٹ پھڑ لا تے درزی نوں دے دیواں گے۔ Okay, okay. ایتھے رکھ، تھلے بہہ۔ تسیں وی بیٹھو خان صاحب، وڈے ہو تسیں، بیٹھو۔ ماشاءاللہ، ایڈا بے حیا منہ آ تہاڈا، تسیں ایزی ہو کے بیٹھو۔ او بھائی، تہاڈا غیرت نال کی تعلق آ؟ او بعد چ درزی نے کپڑے نئیں پھڑنے۔ او درزی نے کپڑے نئیں پھڑنے بعد۔ درزی میں پھڑا دینا تینوں درزی نے۔ اسیں پتہ نئیں منتاں کر کے دے کے آئے آں۔ دیو بھا جی پیسے مینوں دیو، مینوں تورو۔ فیر تسیں بیٹھے رہو گپ شپ اپنا۔ اچھا، اوہ پچھلے سوٹاں دے پیسے آ۔ وی گھر دی وڈی دھی دھیانی آ، تہانوں تورنا، میں تہانوں کجھ دکھاؤنا پہلوں۔ آہ سوٹ تہاڈی دکان دے آ؟ آہو، آہ شاپر آ ساڈی دکان دا ای آ، بیگ ای آ۔ ایہہ تہاڈی دکان توں سوٹ آئے آ؟ اوئے آ تیرے ایہہ چار سوٹ جیہڑے تیرے آ۔ آہ پھڑ ذرا۔ ساڈے تے، ایہہ کی گل؟ آہ پھڑ نا۔ اوئے ایہنوں نئیں دینے، درزی نوں دے، بعد چ پھڑنے نئیں۔ اوئے آہو یار۔ صبر تاں کرو، صبر تاں کرو، درزی نوں دے دینے آں۔ آہ جیہڑی یاری دوستی دے وچ 12 سوٹ لے کے آئے آ تسیں۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ اوہ مانی دی دکان توں لے کے آئے آ؟ ہاں۔ ہاں، اوہ اوتھوں ای لئی دا آپاں اگے وی۔ سوٹ ای اوہدے چنگے، توں وی اوتھوں ای لیندا۔ نئیں، تسیں ایہہ اوتھوں سوٹ لین لگے، سوچیا کرو پیسے دینے یا نئیں دینے، سوچی تسیں گل؟ یار، تیرا کھاتہ چلدا سی، اوہ تے پیسے اکٹھا دینے سی۔ کھاتہ تاں میرا کریانے والے کول وی چلدا وا، کھاتہ تاں میرا پورے چونک چ چلدا وا، جیہدے کول مرضی میرے ناں تے پیسہ دھیلا لے لا توں۔ آئی دا سویرے، ہن بعد چ اسیں سوٹ سینے دے کے تے اوکے ای جانا، صبح سیویاں۔ اوئے تسیں میرے دوست وا، میرے منڈے نئیں ہیگے، میں جمیا نئیں تہانوں کہ تہاڈے نکے نکے خرچے وی چکدا پھراں میں۔ ویکھ لا یار، پرتیت ہون لگا وی بندہ نئیں منٹ لاؤندا۔ یاری دوستی آ، 100 سال دی گل، اوہ ماری چک کے منٹ دے پہلاں۔ والد صاحب بچپن چ ایسے لئی فوت ہو گئے سی تہاڈے کہ پتہ نئیں کداں پلنے آ ایہہ۔ او بھائی، تسیں اپنی یاری دوستی بعد چ کر لیو، مینوں پیسے دے دیو، میں جاواں۔ او ساڈے یار نے پاؤنے کداں؟ او کیہڑے یار نے پاؤنے آ؟ کسے یار نے نئیں پاؤنے آ۔ سوٹ چار کو تاں رکھ، میں تینوں دوجے وی کڈھ کے دینا واں، ایہناں دی کیہڑی گل وا؟ املی خاں، سوٹ تھان دے نالوں لتھ گئے آ، ہن ایداں تے نئیں واپس ہوندے وی چار سوٹ توں میرے متھے مارن ڈیا، باقی اٹھ سوٹ توں۔ اوئے تھان دے نالوں لتھے آ، وی کیہڑا وی بلڈنگ چوں لتھ گئے یا مل چوں بند ہو جانے آ، کسے ہور نوں ویچ دئیں۔ او میری ویچ جانے آ۔ او میری گل سنو، توں پڑھیا لکھیا نئیں مینوں لگدا۔ دکان دے وچ وڑدیاں سب توں پہلے اتے لکھیا وا کہ خریدا ہوا سوٹ واپس یا تبدیل نہیں ہوگا۔ مٹھا، میں پڑھیا لکھیا نئیں ہیگا، میں یاراں دوستاں چ پڑھیا لکھیا ہو گیا واں۔ ایہہ جیہڑے تاں بے ہدایتے نیانے آ، ایہہ جیہناں نے ماں پیو دی سیوا نئیں کیتی، اوہ میں یار سجن بنائے آ۔ چلو ہن تیری غلطی آ یار، ساڈا او یار، اسیں ایتھے ای آں، چلے آں کتے، بعد چ لڑ لیو۔ پہلوں درزی نوں سوٹ دے دے، اوہنے ویچن لینا بعد چ۔ او توں کاہتوں میرا ایڈا پلیٹھی دا پت بنیا پھردا وا؟ پہلوں پیسے نئیں دینے اوہنوں جدوں سوٹ لے کے آیا وا۔ گل صحیح، اسیں پتہ نئیں کداں ترلے پا کے اوہنوں سوٹ دے کے آئے۔ جمیا کسے نے، وخت کسے نوں، مینوں کاہتوں رولا پواؤن ڈئے تسیں؟ اوہنے ساڈے اٹھ پھڑ لئے آ، تیرے چار تے اوہنے پھڑ ای لینے آ فیر۔ کیہنے اٹھ پھڑ لئے؟ جے اکو کھاتہ لگا تیرا۔ لے۔ سوٹ پہنچا تے اوتھے؟ سوٹ اوہنے کٹ وی دتے ہونے آ۔ اسیں اوہنوں کہیا جلدی جلدی کر، دو تے سانوں چاند رات نوں چاہیدے آ۔ کہ چاند رات نوں کاہتوں تینوں دو چاہیدے آ؟ شہر جاواں گے، پاپ ہو گئے۔ املی خاں، پیسے دے، نئیں تے میں تیرے ڈیرے توں مجھ کھول کے لے جانی آ۔ آہ کڈا منڈا اوکھا ہویا۔ تسیں اپنی بحث چ پئے آ، میں تہاڈے کول پیسے منگی جان ڈیا یار، میں اگوں وی جا کے 5-6 لکھ دی مجھ آ، سارے 30,000۔ او چودھری بندہ وا، اوہنے تیرے پیسے رکھ لینے۔ 30,000 دے۔ او کنے سوٹ لے کے آئے دکان توں ایہہ؟ او 12 سوٹ لے کے آئے، تینوں پٹی تے جانے آں بھائی، 30,300 روپیہ بندا۔ او جنہاں نے تہانوں جمیا، کدی اوہناں نے وی ایڈے شوق نال تہاڈے چاء لاڈ پورے کیتے آ؟ تے اوہناں نوں ملدے سی؟ ملدے منہ نئیں لاؤندے، تیرے کول بیٹھے، کدی گئے اودھر نوں اسیں؟ او توں کتوریاں وانگوں میرے ڈیرے تے بیٹھے رہندے تسیں۔ اوہ تینوں یاد آ، اوہ سلائی تے نئیں پاؤنے وچ؟ سلائی تے ایہنے دے دینی۔ او ٹھہر جا، میں تے تیری سلائی تیری، میں تایا واں تیرا؟ او بھائی میری گل سن، 36,000 روپے دے سوٹ آ، 30,000 دے نئیں، 12 سوٹ آ پورے۔ او بھا جی، 1 منٹ ٹھہر جاؤ تسیں، اپنا وچ ہور حساب پائی جان ڈئے آ۔ وچوں ایہدے استاد نے چھڈے وی آ، اوہ کہندا املی جاندا مینوں، اوہنے چھڈے وی آ 30,000۔ ہاں، رعایت کرائی اسیں پوری، بحث کیتی۔ چپ۔ تسیں یتیم آ وی تہانوں چھڈ دتے۔ او یار، بحث کیتی، بحث کریے نا۔ چپ کر۔ او تارا جی، ایتھے تہانوں کوئی دو لفنڈر بندے سوٹ دے کے گئے آ، بے ہدایتے نیانے، بدتمیز رج کے گھروں نکلے ہوئے۔ او توں ایڈریس کاہلی دسی جاندا، توں گل کر جیہڑی کرنی ہوندی نا۔ ہاں، ببلو تے گاما۔ کنے سوٹ دے کے گئے؟ اٹھ؟ تے چار اوہنے کہیا ہور آؤندے، اوہ وی۔ اوئے اوہ نئیں ہونے، اوہ نئیں ہونے، سوٹ رہن دے۔ او توں منڈے نوں وی اوتھے گھلا، اگے وی اک نے منڈا گھلایا وا، اوہ وی پیسے لین لئی بیٹھا وا۔ او نئیں نئیں، خرچہ خُرچہ کوئی نئیں یار، میرے کول ہیگا خرچہ۔ او 6 دن ای چ رہ گئے، توں روکن ڈیا اوہنوں۔ او یار، ایہناں نوں سکولوں چھٹیاں ہوئیاں، خرچہ دینا ایہناں نوں۔ او یار، کیسی گل کری جاندے یار توں؟ او سوٹ درزی کولوں پئے آ۔ او نئیں نئیں، توں بند کر یار، میں تینوں دسدا واں۔ توں آہ گل نئیں کرنی۔ ہیلو، آواز نئیں آ رہی؟ ہاں۔ نئیں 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 نئیں۔ او کٹ لئے اوہنے، سوٹ کٹ لئے۔ میں واپس اوہنے سوٹ کٹے، توں فون کٹ دے۔ ہیں؟ کٹ دے فون۔ اٹھے ای کٹ لئے آ۔ اوہنوں میں کہیا سی جلدی۔ اینی سپیڈ یار تیرے۔ ارجنٹ کہیا، ارجنٹ ڈبل سلائی دینی آ۔ ارجنٹ یار، ایہناں نے کیہڑا وی مر جانا سی کہ ایہناں نے دوا دو پواؤنے آ ایہناں۔ مر جان والے واسطے سوٹ سوائی دے آ۔ تے ایہناں میں آن کے نبڑدا، پہلاں مینوں ایہناں نال نبڑ لین دے۔ اوتھے رکھا دے، کٹے ای پئے رہن دے، میں اپنے ناپ دے کرا لؤں گا۔ او یار، کدھر تسیں؟ منٹ کو بعد کوئی ادھر آرے لگ جاندا، کوئی ادھر آ، پیسے دیو، میں جاواں۔ اک منٹ ملک صاحب، تسیں ذرا تھوڑا جیہا صبر کرو، تہاڈے نال میں نبڑدا واں۔ ایہہ تاں ایویں بولی جاندا، ایویں بولی جاندا۔ 30,000 روپیہ تے کداں بولن ڈیا؟ اوہدا 30,000 کی آ، اوہدے اگے کجھ وی نئیں۔ 36,000 آ باؤ، 36۔ او چل، 36 تے 30 چ کی فرق ہوندا، دے دؤ گا تینوں، کر دے یار۔ ہن میری گل سنو۔ اینا وی نئیں ساڈا حیا کردا، ساڈا تاں منہ ویکھ توں۔ او حیا کاہدا کرنا ہے؟ وی تہاڈے ول ویاہیا میں، تہاڈا حیا کراں؟ پیسے لین آیا، تسیں شے لئی، پیسے دیو۔ اسیں تیرے ول ویاہے تاں پیسے لین آ گئے؟ بھاجی، میں جو ہیگا وا، تسیں ایہناں نوں دفع مارو، میں ہیگا نئیں، میں دینا تہانوں بھاجی۔ کاہتوں؟ ایہہ کاہتوں فیر وچ بحث کرن ڈئے یار؟ گل مک گئی، تہانوں دینا میں۔ میرے یتیمو دوستو، گل سنو۔ کی ہویا؟ سوٹ تہاڈے سل گئے آ؟ ہاں، اوہ نئیں، ہجے کٹائی ہوئے آ۔ کٹائی ہو گئے آ۔ اک اک چاند رات نوں لینا، لال سوٹ نئیں جیہڑا۔ خرچہ بھیج دئیں 5000 روپیہ اوہنوں۔ ہاں۔ اوہ کہندا سی میں کالر بک کراں اوہناں نلکیاں والیاں۔ کوئی نئیں تایا جی، خرچہ پہنچ جانا، تسیں کاہتوں ٹینشن لین ڈئے؟ ہن میں سوچن ایہہ ڈیا سی کہ سوٹ تہاڈے سل گئے آ۔ تے چاند رات نوں خالی سوٹ پئے، عید والے دن سوٹ خالی چنگے تاں نئیں لگنے۔ جتیاں وی کہندا لے کے دینیاں وا۔ اچھا، اوہ جتی لے کے دینی آ وا، مری نئیں سی گیا جیہڑا بندہ چڑھائی چڑھن ڈیا سی تے اوہ تلے والی کڈی پیاری لگدی۔ نئیں نئیں، جداں ہن تیرے جھنریاں پین لگ پئے، تینوں جتی وی چڑھائی والی چاہیدی۔ نئیں نئیں، مینوں اوہ کیچو کیچو والی لے کے دینی، کیچو جندا بول۔ ہاں جی، بچپن چ تہانوں چیچیاں والی جتی ملی نئیں ہیگی، ہن جوانی چ تہانوں دوست نے لے کے دینی، ابے نے تاں لے کے نئیں دتی۔ یار یار ای ہوندے، فیر تینوں پتہ یار یار۔ آؤ، میں تہانوں جتی وی لے دیواں۔ ہاں، اوہدی وجہ پتہ کی آ؟ ہاں۔ کہ خالی سوٹ پاؤندا بندہ نئیں چنگا لگدا۔ واسکٹ، واسکٹ، اک اک واسکٹ۔ او یار، واسکٹ میں کدی بھاجی، تسیں بیٹھو، تہانوں میں دینا پیسے۔ بھاجی، اسیں مکان چھڈ چلے آں، چودھری صاحب۔ او یار، تینوں کہہ تا نا پیسے دے دے گا، چھڈ دے ہن توں۔ اوئے ایڈا توں نک والا ہوندا تے توں دے کے آؤندا ایتھے۔ او یار، اسیں دینے آ نک والا، اوہ وکدا نک والا۔ او نہ، ایہنوں نہ ماریں، ایہدی دکان توں تے آپاں سوٹ لیاندے نیں، ایہنوں کجھ نہ کہیں۔ اوہنوں کاہتوں مارنا، اوہنے تاں ایمانداری نال آن کے پیسے منگے آ۔ مارنا میں اوہنوں کہ جیہڑا ناجائز ای میرے ناں تے پیسے لے کے تیرے واسطے سوٹ لیاندا، لعنتی جئے۔ تنگ کر دتا۔ ایداں دے یار سجن ہوندے آ جیہڑے اگلے دے ناں تے ادھار ای چکی جان۔ ہاں وی دوستا، کہندے اپنا سامان چک لینا توں اگلے دے گھروں جیہڑا ادھار نہ دیوے تینوں۔ جانور کھوہ کے لے جانا؟ نئیں بھاجی۔ پستولاں لے کے دتیاں تینوں مانی ہوناں نے؟ نئیں نئیں۔ کپڑے دا کم آ تہاڈا، قسطاں دا کم آ؟ آہ گلاں تاں توں ایتھے منجی تے بہہ کے انج کردے سی، پتہ نئیں کنے کو جرائم کیتے آ۔ نئیں بھاجی۔ کنے کو لوکاں کولوں پیسے لئے آ۔ دکان تے پہنچا دیو پیسے۔ تے فیر توں ایہہ پہلی واری سمجھ جانی سی، پہلی واری سمجھ۔